عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں، اصغر دے کے بھی راضی ہوں، قاسم دے کے بھی راضی ہوں، عرض کی دی اللہ عباس دے کے بھی راضی ہوں، عرض کی دی مدینہ چھڑنے بھی راضی ہوں، سکینہ روزی بیس کے بھی راضی ہوں، نیدے چڑھ کے بھی راضی ہوں، عرض کی دی اللہ دا سنو راضی ہیں، تو آواز آئی ارجعی الہ دیا دمر دیا اللہ نے فرمایا اجے بھی میری رضا میں پچھن والے آؤ تجھے میرے نام مر چلے ہیں میں تیرے پہ راضی ہوں جیڑا قیامت تک تیرے نام پہ مر جائے میں اودے تے بھی راضی۔ میری ملت نوجوانوں امام علی مقام دی بارگاہ چلیے تے عرض کریے قرآن دی اس آیت دی سمجھ نہیں آ رہی۔ قرآن کہتا شہید زندہ مردہ نہیں کہنا تے یا اللہ زندہ تے من گیا پر کیویں زندہ ہے، کیویں زندہ ہے، اللہ جبال دے دوترے ذرا دسیو کیویں زندہ ہے۔ ان کالو والی سیدہ والے میں قرآن پڑھن جو تسی سبحان اللہ کو بھائی سارے وقت دی قلت بار بار عرض کر رہے میں تو انہوں ڈائریکٹ کربلا لے کے جانا ہے انہی کو اچھی سبحان اللہ فرماؤ کہ آواز کربلا تو ہو کے مدینے جاوے، کوئی زور نہیں لگایا، گوڑے نیچے کرو ہاتھ اپنا بھی چکو تو نال دے دا بھی اچھا جا بولو سبحان اللہ، دو میں ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی آمین فرما دیں تے پھر قبول ہی قبول ہے یا اللہ جرہ اچھا جو سبحان اللہ فرمائے اپنی امین علیہ سال حج کر کے آؤ رہے ہون جڑا یہ تو اچھا بولے رمضان شریف سارا ڈبر مدینے گزار کے آؤ ہون جڑا یہ تو اچھا بولے اجرات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا یہ تو اچھا بولے جاگ دیا محفل وچ کملی والے دا تو نہ دے دوترے دا زیارت عطا فرما دے ہون کام میں تھے رکھے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ آج گلہ خراب ہو جو صبح لوگ پچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی لاج پالان دا ذکر ہوندہ رہا تو میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رسالت فرمایا بلا تقولوا لمن يقتل في سبيل الله في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ پروردگار نے ارشاد فرمایا شہید زندہ ہے انہوں مردہ نہ آیا کہ آج عرض کی دیا اللہ اسی من گے شہید زندہ ہے عرض کی دیا اللہ مردہ دے آپ دیکھے آپ جس اندر ٹکڑے ہوں دے آپ دیکھ لیں عرض کی دیا اللہ دی بیوی بھی بیوائے ہو گئی بچے یتیم ہو گئے عرض کی دیا اللہ جنازہ بھی پڑیا قبر بھی بنا دیتی خدا مال وراثت بھی تقسیم ہو گیا عرض کی دیا اللہ زندہ ہے پر سوال کی میں زندہ ہے جدو کربلا دا میدان سج گیا یزیدیاں امام حسین دا سر اقدس اتارے آؤ آپ دا سر اتار کے نیزے دی نوک تے لٹکایا دیکھیا حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنے آؤ امام حسین دے لبا جو قرآن دی آیت دی آواز آئی فرمایا بس یعلم الذین ظلموا ایما قلبی قلبون امام حسین دے لبا کے سایتی آواز آئی فرمایا دنیا والیوں میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب دیکھ لو میں شہید بھی گئے زندہ بھی فرمایا آوے کو شہید بھی تے زندہ بھی قرآن نے تھیوری دیتی کہ حسین نے پریکٹیکل کر کے بکھا دیتا شہید زندہ ہے اے حسین نے دسیا کہ کیویں زندہ ہے قیامت تک کائنات نو پتہ لگے شہید کیویں زندہ ہے کہ نیزے دی نوک تے قرآن پڑھیا جا رہا تے پڑھ کے رہے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ قرآن دی آیتاں دی تلاوت ہو رہی میری ملت نوجوانوں شبیر دے لون لون وچ یارو قرآن رچیا ہویا سی کہ سر نیندے چڑھیا ہویا سی قرآن دی کر تفسیر گیا
وہ قرآن دی ایک ایک آیت دی تفسیر کری جا رہا. میری ملت دے نوجوانوں اللہ نے فرمایا شہید زندہ ہے. نبی کریم دی حدیث دا مفہوم ہے کہ شہید دے خون دا پہلا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ شہید نے جنت جو دا مرتبہ وکھا دے دے. تسی سبحان اللہ ہولی بولو بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ بھی نہ چکے ہو مت کدھرے کوئی شہید ہی نہ ہو جائے. شاہ جی ماشاءاللہ او شاہ کوٹ تو آئے نے پنوا تو شاہ جی نال روزانہ کدھرے نہ کدھرے پاکستان چ ملاقات ہوندی ہے. انہیں جا کے آکھنا کہ بھائی بارو بڑی سبحان اللہ سی صاحب کراندے نے تے اپنے گوانڈی انہاں کول بولدے ہی نہیں. میں نے علماء نے دلوایا جو اچھا بولو سبحان اللہ. کملی والے فرمائے شہید خون دا قطرہ ڈگن تو پہلے اللہ انہوں جنت جو دا مقام دکھا دیتا ہے. شاہ جی جدو جنتی جنت چلے جانگے تو دوزخی دوزخ چلے جانگے نا کہ اللہ جنتیاں نو اپنا ایک خاص دیدار کراوے گا. وہ کتنی پیاری جگہ جنت جتے اللہ دا بھی دیدار ہونا ہے, کملی والے دا بھی دیدار ہونا ہے, اہل بیت طہار دا بھی دیدار ہونا ہے, 1,24,000 نبیاں دا بھی دیدار ہونا ہے, سارے ولیاں دا بھی دیدار ہونا ہے. وہ کتنی پیاری جگہ ہوئے گی جتھے ساری اللہ والے ہو من گئے. اللہ جدو جنتیاں نو دیدار کراوے گا نا تے رب فرمائے گا نمازیو کیسی لگی میری جنت. نمازی کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی. اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. اللہ فرماتا جو تسی چاہو میری جنت اوہی موجود ہے. ان تو کالو والی سیدہ تشریف لے کے ان والے آپ ہی سوچ لو بندہ کی چاہ سکتا ہے. اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ. اللہ فرماتا جو تسی چاہو میری جنت جو وہی موجود ہے. یعنی کہ انسان دا دل کرے گا میں او سیب کھاواں, انہوں سیب کل جاماں دی ضرورت نہیں پاوے گی, سیب آپ چل کے آوے گا. اللہ فرماتا جو تو چاہے گا وہی ہو جائے گا. کتنی پیاری جنت. اللہ نمازیوں نے فرمائے گا کیسی جنت. نمازی کہنے گے کیا بات ہے. اللہ فرمائے گا حاجیو کیسی لگی میری جنت. تسی سبحان اللہ پاویں گھر جا کے بولے ہو. تواڈے گھر مہمان آوے تے تسی انہوں پوچھو گے میری خدمت ٹھیک لگی, میرا گھر ٹھیک ہے, میری ڈرائنگ روم ٹھیک ہے. اللہ دے پرونے جدو اللہ دی جنت چ جانا تے رب نے بھی فرمانا نمازیو کیسی جنت, حاجیو کیسی جنت, سخیو کیسی جنت, او متقیو کیسی لگی جنت. تے سارے کہن گے یا اللہ جو سنیا سی نا یہ تے اس تو بھی پیاری ہے. اللہ سارے نے پوچھے گا جدو آئے گی نا شہیدان دی باری تے اللہ فرمائے گا شہیدو کیسی جنت. تے شہید کہیں گے ٹھیک ہے پر او مزہ نہیں. اللہ فرمائے گا وہ کیڑا مزہ جڑا میری جنت ہی بھی نہیں. شہید کہیں گے بس ٹھیک ہے پر او مزہ نہیں. اللہ فرمائے گا شہیدوں کی چاہتے ہو. شہید اللہ دی بارگاہ جرد کرے گا یا اللہ جے کچھ دینا ہی عرض کرے گا یا اللہ پھر دل کردہ ایک زندگی پھر عطا کر. میرا دل کردہ اوہی میدان کارزار ہوئے, اوہی دشمن دی تلوار ہوئے, گردن تیوار ہوئے تیرا دیدار. جہاد چایا نا او جڑا تلوار دے وار دے تھلے تیرے دیدار دا لطف آیا او تیری جنت چ بھی کوئی نہیں. پتہ نہیں او شہید نو کنا کو لطف آندا ہوے گا جدوں اللہ دی راہ وچ تلوار دا وار ہوندا ہوے گا تے یار دا دیدار ہوندا ہوے گا. مینوں سچی دس او یوسف نو ویکھیاں قرآن گواہ انگلیاں کٹیاں گئیاں تے قرآن کہندا بیبییاں دی انگلیاں کٹیاں گئیاں تے خون پیا نکلے تے درد پیا ہوے. نہ درد ول دھیان ہے نہ انہوں نے درد ہو رہا نہ خون ول دھیان گیا. تے پتہ کی کہندی ہیں کہن لگیاں وقطعنا ایدیہن وقلنا حاش للہ. کہن لگیاں ہاں ہے وقلنا حاش ہاں ہے ما ھذا بشرا اے بندہ تے نہیں ان ھذا الا ملک کریم. یہ تے کوئی بڑا کریم فرشتہ ہے.
وہ یوسف نو ویکھ دیا انگلیاں کٹیاں جان پتہ نہیں لگدا تے جنوں دیدار خدا دا ہوندا ہوئے انہوں گردن کٹن دا پتہ کیوں لگ سکدا ہے جڑا خدا نو ویکھدا ہوئے دیدار خدا کردا ہوئے انہوں گردن تے روح دے جسم جو نکلن دا پتہ کیوں لگ سکدا ہے ایویں نہیں حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا دسیا کہ میں دیدار خدا کر چکے ہاں تے رب دا وعدہ ایک اس موقع تے میرا شہید زندہ ہے اجازت ہوئے تے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں تو انہوں شہید دی شان سنا کے میں تو انہوں سید و شہداء دی بارگاہ چلے کے چلے ہاں جڑا سارے شہیدان دا امام ہے سارے شہیدان دا سردار ہے اللہ نے شہید دی زندگی دی وجہ قرآن کے بیان فرمائی اللہ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے فرمایا شہید سما سے زندہ ہے او دی موت فی سبیل اللہ او دی موت اللہ دی راہ تے آ گئی پتہ لگ گیا جی موت اللہ دی راہ تے ہوئے او زندہ ہی ہوندے ہیں پر جب نبی دی واری آئی فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین عرض کی دیا اللہ میری نماز میری قربانی تیرے واسطے میری زندگی بھی تیرے واسطے میری موت بھی تیرے واسطے کالوں والی سیدہ والے ہو ان کو جوار کو آنے والے ہو شہید کی موت اللہ دی رات ہے اور زندہ ہے تجدی صرف موت اللہ دی رات ہے اور شہید زندہ ہے کہ جڑے نبی دی زندگی تے موت تو میں اللہ دی رات میں اور نبی کی میں مر سکتا صرف جدی موت اللہ دی رات ہے او زندہ ہے تے جدی زندگی تے موت دوویں اللہ دی رات ہے نبی کیویں مر سکدا ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی او جن نانے دے نا تو دو طرح مر جاتے دو طرح زندہ ہے تے نانا نہیں زندہ مولانا روم فرماتے ہیں تلواراں دو ہوندی ہیں ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار اللہ نے اس آیت لوہے دی تلوار دا ذکر تے کیتا ہی نہیں فرمایا جڑے رب دی راہ تے مر جے اوہی زندہ ہے فرماتے ہیں فرق ہے وے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے پر جتھے عشق دی تلوار چل جائے دو نو ایک کر دیندی ہے اس آیت چ رب نے کسی تلوار دا ذکر نہیں کیتا ساڈا ایمان ہے جڑے لوہے دی تلوار دے نال دے راہ چ شہید ہو گئے او حسین بھی زندہ ہے تے جڑے او دے عشق دی تلوار آج صحابی آئے نا کہ انہوں نے کہتی یا رسول اللہ میں بڑا غریبہ ہرنی دا بچہ ویکھا تے تحفہ لے کے آیا نبی کریم نے قبول فرمایا امام حسن پہ کھیل دے سن آکے نانے دی گود وچ بیٹھ کے تے پوچھ دے نانا جی ایک ہی ہے فرمایا ہرنی دا بچہ ہے ایک کتھوں لے آجے فرمایا صحابی لے کے آئے نے تحفہ دیتا ہے تے نانا جی منو دے دیو نبی کریم نے فرمایا تسی لے جاؤ تسی لے جاؤ اے لے کے تے اٹھا کے نا گھرنی دا بچہ تے گھر کھیل دے تے امام حسین چونکہ آپ تو چھوٹے سن قریب آ کے پوچھ دینے بھائی جان ایک ہی ہے فرمایا ہرنی دا بچہ ہے ایک کتھوں لے آجے اکھر نانا جی نے عطا کیتا ہے امام حسین دروازے وال ٹر پہ تے سیدہ زہرا پاک وے کے فرما دیا وے حسین کتھے چلے ہیں تے مڑ کے کہنے لگے میں نانا جی کو ہرنی دا بچہ لین چلے ہوں کہ نانے دی گودے چ بیٹھ کے تھوڑی دیر نانے دی داڑھی مبارک نہ کھیل کے نا تے گلہ چ گلہ پا کے پوچھ دینے اے بھائی حسن نو ہرنی دا بچہ تساں دیتا ہے فرمایا جی میں دیتا ہے تے منو بھی دیو ان میرے نبی گلہ چ بہلا رہے او کالو والی سیدہ ان والے ہو لاڈلا پتر تواڈا تے میرا ہوئے تے گلہ چ تے او نہیں بہلدا تے جڑا خدا تے خدائی دا سانجا ہی لاڈلا ہوئے اور جڑا رب تے رسول دا سانجا ہی لاڈلا ہوئے او کو گلہ وچ بہلدا سی اکھاں چ نکے نکے اتھرو سجا کے نا تے نانا جی ول ویکھیا کہ نانا جی میں ہرنی دا بچہ ہی لینا
میں ہرنی دا بچہ ہی لینا ہے. نوجوانوں حدیث پاک کی چاہتا جڑے بلے امام حسین دی آنکھاں تے اتھرو آئے. صحابہ فرماندے نے دیکھا جنگل والی کی ہرنی اپنا بچہ لے کے آ رہی. بچہ لیا کہ ہرنی نے نبی دے قدماں چ رکھے آؤ. عرض کر دیے کملی والیا اللہ نے مینوں دو پتر عطا کیتے, ایک نو صاحب لائے ایک نو میں لے آئی ہوں. عرض کیتی بڑے نصیباں والیاں میرے کا پتر نہ تیرا حسن چھڑے گا, ایک نہ تیرا حسین چھڑے گا. نبی کریم نے فرمایا پاویں جانوریں اپنے بچیاں دی ماں ماما کھلوں بچیاں باج نہیں رہا جاندا. ہرنی نے رو کے عرض کیتی سونیا کی ہویا جے جانوراں اپنے بچیاں دی ماں ماما کھلوں بچیاں باج نہیں رہا جاندا. فرمایا اپنے بچیاں باج رہ سکنیاں, محمد دا پتر روندا نہیں ویکھ سکدی. محمد دا پتر روندا نہیں ویکھیا جانا. وہ نانے دی گود چ روے تے جانور تڑپ جان. مینوں اج تک نہیں سمجھ آئی جدو کربلا دے میدان چ پتراں دی لاشاں چکدا روندا ہوے گا اس ویلے کملی والے دی روح پاک کیویں تڑپدی ہوے گی. میری ملت دے نوجوانوں او دے کی حوصلے سناواں. او جڑا ایڈے لاڈاں دا پلیا سی جنہیں کدے دکھ ویکھا ہی نہیں سی. وہ جڑا ایڈے لاڈاں دا جڑے رب بھی لاڈ اٹھاوے, وہ جڑے کملی والا لاڈ اٹھاوے تو انہوں موڑیاں تے بٹھا لے. وہ جنگل دے جانور جڑے تو بچے قربان کرن واسطے لایا اتے بڑے لاڈاں دا پلیا سی. ریگستان ہوئے 3 دن دی بھوک تے پیاس ہوئے, 10 دن عمرہ کرن جائیے نا تے 10 دن مدینے رہی دے. تے جدو 10 دن مدینے رہ کے تے عمرہ زائرین تے حاجی جدو واپس پاکستان وال لوٹ دینے نا تے گڈیاں چ بیٹھ دینے تے مڑ مڑ گنبد خضرا وال ویکھ دینے تے حاجیاں دیاں چیخاں نکل جاندیاں. تے حاجی مڑ کے کہندے نے کملی والیا پتہ نہیں مڑ آنا ہے کہ نہیں آنا. تے حاجی رو کے کہندے نے یا رسول اللہ غلامہ دی حاضری قبول کرے. حاجی مدینے نکل دینے تے چیخاں مار کے روندے نے. اور میں نے سچی دسو جڑا 10 دن مدینے رہے آوے کوئی ادھے کلو تے مدینہ چھڑیا نہیں جاندہ. انہیں کیویں چھڑیا آوے گا جنہیں 56 سال مدینے گزارے ہو, جنہیں نانے تے موڑیاں تے مدینے دیاں گلیاں ویکھیاں ہو, اور جدہ مصطفیٰ نانا مدینے ہوئے, جدی زہرہ ماں مدینے ہوئے, اور جدہ ویر حسن مدینے ہوئے. انہیں کو مدینہ سوکھ چھڑیا ہوئے گا. مدینہ چھڑنا کو سوکھا سی پر مدینہ چھڑ کے آؤ کربلا دے ریگستان چ ڈیرے لالے. میری ملت دے نوجوانوں 3 دن دی بھوک تے پیاس ہوئے تے عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو اتھے ملے تے ایک بازو آؤ اتھے ملے. جدہ کربلا دے اندر ویران دے بازو تے پتران دیاں بوٹیاں پہ اکٹھیاں کر دے. اس حسین دے حوصلہ تو میں صدقے جاما. گھر چاہ ایک میت ہوئے نا شاہ جی, رات نیند نہیں ہم دی. میرے ہمسائے فوتگی ہوگی, سعودی عرب بندہ فوت ہو گیا, رات 1:30-2 بجے دی لاش آئی, پورا پنڈ نہ ستا. ایک میت تے سارے جاگے اتھے 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانی ایک بھی نہیں. سامنے پتران دیا لاشاں, سجے پاسے ویران دیا لاشاں, کھبے پاسے بتیجے تے بھانجے دیا لاشاں, تے پیچھے غلامہ دیا لاشاں. تے لاشاں دے ڈھیر چ کھلو کے نا تے آسمان وال ویکھ کے پہ پوچھ دینے راضی ہو, میں تیرے حوصلے تو صدقے. آسمان وال ویکھ کے پوچھ دینے راضی ہیں کہ اور دے وہاں. تو آواز ہے حسین تو راضی ہے. عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں, اصغر دے کے بھی راضی ہوں, قاسم دے کے بھی راضی ہوں. عرض کی دیا اللہ عباس دے کے بھی راضی ہوں, عرض کی دی مدینہ چھڑ کے بھی راضی ہوں, سکینہ روزی بیس کے بھی راضی ہوں, میدے چڑھ کے بھی راضی ہوں. عرض کی دیا اللہ دا سکون راضی ہے. تو آواز آئی ارجعی الى ربک راضیۃ مرضیہ. اللہ نے فرمایا اجے بھی میری رضا میں پوچھن والے آؤ, تجھے میرے نام مر چلے ہیں میں تیرے پہ راضی ہوں. جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اوتے تے بھی راضی.
ہن تے قیامت تک جڑا تیرے نام دا نعرہ مار کے مر جائے میں اودے تے بھی راضی ہاں ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین دے کھیڑے آئے لوکو جانا دی مڈی حسین لا کے دین نانے دا وک دے لے لے آئے ہاں میں تینوں کربلا دے میدان چلے چلا وارو واری سارے ٹر گئے بھائی سارے ٹر گئے قاسم و عباس دے کے وی نہ سید ہاریا اکھیا تیرا دتا تینوں دتا تیرے اتوں ہی واریا قرآن رب نے فرمایا ان اللہ یامرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا میں حکم دینا جدی امانت ہوے اونوں دیا کرو خیانت نہ کریا کرو سبحان اللہ کربلا چ کھلو کے آکھیا اکبر تیری امانت تینوں ہی دیتا عباس تیری امانت تینوں دیتا اصغر تیری امانت تینوں دیتا قاسم تیری امانت تینوں ہی دیتا تے آسمان ول ویکھ کے آکھیا قاسم و عباس دے کے وی نہ سید ہاریا تیرا دیتا تینوں دیتا تیرے اوتوں ہی واریا سبحان اللہ تیری امانت داری تو صدقے جاؤ تیری دیانت داری تو صدقے جاؤ آکھیا تیرا مال تینوں ہی دیتا جدو اپنی باری آئی نا تے دستار نانے دی بدی جبہ امام حسن دا پہنے پٹکا حضرت امیر حمزہ تے تلوار مولا علی دی سبحان اللہ تے بین زینب قریب کھلو کے بیکھی جاوے تے آکھے بڑا ہی سونا پیا لگنا دھولا پیا لگنا میرے عبیرہ میرے امام جدو ٹورن لگے نا تے سارے نو مل کے ٹورے سارے نو آکھیا اپنا اپنا خیال رکھیا جے تے بڑے ہو چھوٹے دا خیال رکھیو تسی صبح کمہ تے جاؤ تے گھر والے نو کہدے کہ دوجے دا خیال رکھیو بڑے بچے نو کہدے چھوٹے ویرہ دا خیال رکھیو میرے امام ٹورے نا سید زینب نو فرمان لگے زینب میں چلے سارے اندر خیال رکھیں جو علماء بیٹھے نے میں جملہ کہہ دے اس زینب جب حوصلہ تو صدقے جاواں اور جتھے عورتاں وین کر دیاں اتھے زینب سجدے پہ کر دی سی سبحان اللہ واہ زینب تیری عظمت تو صدقے تے نثار جائیے علی دی دیا تیرے کردار تو صدقے جائیے میرے امام نے فرمایا زینب میں چلے تے اپنے پردے دا خیال رکھیو اس زہرہ دیاں دیاں جدے دروازے دے اولے جبریل کھڑا سی تے نبی کریم نے ویکھ کے فرمایا اندر آ جا تے جبریل اولے ہو کے عرض کی تھی کیویں آواں ویڑے چ زہرہ بیٹھی ہے میرے نبی فرمایا تو تے فرشتہ ہے تے جبریل دروازے دے اولے ہو کے عرض کی تھی سونیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ سبحان اللہ فرمایا ساڈی ماں کولو فرشتے بھی حیا کرتے رہے اپنے پردے دا خیال رکھو تے سیدہ زینب پکار کے کہہ لگیاں تو نیزے تے چڑھ کے دس جائیں کہ تیرے ورگا کاری کوئی نہیں تے پردہ بھی انج دا کر جاواں گی کہ لوگ کی آکھن گے جے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر بھی کوئی نہیں سبحان اللہ نعرہ رسالت فرمایا جے تو علی دا پتر ہے ماں بھی زہرہ دی دیاں جڑی ماں دا تو دودھ پیتا ہے ماں بھی اس میں ماں دا ہی پیتا ہے میری ملت دے نوجوانوں امام ٹورن لگے تے بہن نے ویکھیا ویر دی اکھاں چ نکے نکے اتھرو نے پکار کے فرما لگیاں تو تے پتراں تے روئی رویا تے اپنی واری کیوں روئے رو کے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بس اے میں جاندے نانا یاد آئے اکھیا نانا کیوں یاد آئے آپ نے رجا فرمایا جب میرا نبی نو ہوئی جبریل براک لیا جب علی بلخہ پر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں بگا پکڑن والا جد بار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس برسام پہ پایا پکڑ رکاب گھوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دیا جایا میرے امام خیمے چو نکلن لگے تے اچانک خیمے چو آواز آئی امی دی قسم جے اجے نہ جایا
امام نے مڑ کے دیکھا کہ آواز حضرت ام رباب دی قریب آ کے فرمایا رباب کیوں بلایا؟ میرے امام دی لاڈلی بیوی سب تو لاڈلی ام لیلا شہر بانو ام رباب ساریاں بیویاں کربلا چ سن پر لاڈلی ام رباب سی کیونکہ سکینہ دی ماں سی ام رباب عرض کی تھی امی دا واسطہ جنہ جائے میرے امام فرمایا ام رباب کیوں بکارے عرض کی تھی سارے نو مل کے ٹر چلے ہو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی 7 سال تھی میرے امام دی بیٹی ایک بار تصور تے کرو کالو والی سیدان والے وہ لاڈاں دی پلی تے شہزادی سی انہیں دکھ کدے بیکھے نہیں سن ادھی رات ویلے مدینے ماں نے جگا کے آکھیا تیے اٹھ اسی مدینہ چھڑ کے چلے بچی مدینے تو ٹوری کربلا 450 کلومیٹر سفر نہیں روئی مکہ تو کربلا تک آئی اور نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا نہیں رویا 10 محرم دی فجر طلوع ہوئی اور نہیں روئی عباس دے بازو کٹے گئے اور نہیں روئی میری ملت دے نوجوانوں دے سامنے دے ویر اکبر دیاں بوٹیاں اور نہیں روئی اور دے سامنے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں اور نہیں روئی اور دے سامنے نکھے جے اصغر دا پنگوڑا خالی ہو گیا وہ نہیں روئی وہ پتہ کیوں نہیں روندی اس تو نہیں روندی کہ میں ابو دی لاڈلی جب میں رو پئی تو میرے ابو رو پڑنے تیاں کو باپ روندے نہیں ویکھے جاندے تیاں دا مان باپ ہوندے وہ کدے غور کیتے ویڑے دے اندر کوئی بھائی اپنی بہن جھڑکا مار دے تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا نہ جھڑکا مارو تواڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو جو جوندا ہے تسا کچھ دن پہلے عید گزاری تسا اپنے بیٹے چ ویکھیا ہوے گا بچی چھوٹی ہوے یا جوان ہوے عید آوے تے اے بچیاں اپنے ویراں کولوں کپڑے نہیں منگدیاں بڈھے باپ نو کہدیاں ابو جی کپڑے لے دیو کیونکہ دیاں دا مان باپ ہوندے نے دیاں دا مان باپ ہوندے نے سویرے جدوں تسی گھراں چوں نکل دیو نا کماں تے شاہ جی میں جدوں روز شام نو پروگرام واسطے تے جلسے لے نکلنا نا تے میری بیٹی مینوں روز پوچھدی ہے بابا آج کہاں جا رہے ہیں میں بیٹی نو دسنا کہ بیٹا آج میں فلاں شہر جا رہا ہوں تو میری بیٹی فوراً میں نے دوسرا سوال کر دی بابا واپس کب آئیں گے میں نے دسنا بیٹی میں صبح 7 بجے یا 8 بجے تک آ جاواں میں نے سچی دس جدو حسین ٹورے امن گئے تیاں پوچھا تو ہوئے گا نا کہ بابا کتے چلی ہو حسین آکھیا ہوئے گا میں کربلا چلے تے بیٹی پوچھا تو ہوئے گا نا بابا کدوں حسین کی دسے میں کدوں انہوں نے پتا سی جڑا جاندہ بڑا آندہ ہی کوئی بیٹی چیخ مار کے بے ہوش ہوگی کہ میرے بابا نہیں ہونا میں انگلینڈ جا رہا تھے میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش بیٹھی لوگ پانی پلا رہے میں پوچھے کیوں پلا رہے انہوں کی ہویا کہنے لگے آسی صاحب ایدہ بود دبئی پر گئے ابو دی جاندے کنڈ ویکھی ہے تے بچی چیخ مار کے بے ہوش ہو میں نے خیال آیا اس بچی نو پتہ 2 سال بعد میرے باپ نے آئی جانے پھر بھی روندی ہے وہ کیویں روئی ہوئے گی جنہوں پتہ میرے بابا آنے کوئی نہیں وہ کربلا چکی میں روئی ہوئے گی میرے امام آکے نا سکینہ نو گودی چ لے کے پار کر کے فرما لگے سکینہ اٹھ بیٹی بابا ٹک چلے جندی بار ایک باری بابا کہہ لے ساری زندگی کنوں بابا میرے کو آخری خیال لے سکینہ دی آنکھ نہ کھلی پر باروی شمر دی آواز آئی حسین جلدی کر خیمے جو بارا میرے امام نے سکینہ نو چکے زینب دی گوچ رکھیا تے فرمایا میں چلے تھوڑی دیر بعد میری سواری واپس آنی ہے نا تے سکینہ بابا بابا کہہ کے رونے بابا دا سلام کہہ کے تے بابا والا پیار دے دیا میری ملت دے نوجوانوں پتہ نہیں کنی کو لڑلی سی کہ حسین نے خیلے جڑی آخری گل کی تھی سی نا تو آخری گل اسی کہ میری سکینہ دا خیال رکھیا میری امام روٹیاں اپنی سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری پر سواری پر بھی نہیں تو کھانے فرما لگے میں نے پتا تو صبح دا لاش نہ چک کے تھک گیا پر تیرا میرا وعدہ رہا میرے بعد ہوں کوئی لاش نہیں چکی پڑنی میں نے ایک باری کربلا لے جا بے وفائی نہ کری گھوڑے نے عرض کی
کیتی سونے صحابہ کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا نبی دیا دو تر احمد ساری زندگی تیرے قدمہ چ گزاری میری وفات شک نہ کریو فرمایا ٹردہ نہیں گھوڑے نے جواب نہیں دیتا پر مڑ مڑ خیمے والوے خدر میرے امام نے انج کر کے خیمے والوے کھیانا تیہاں والے ہو کلیجہ پھٹ جندہ میرے امام دی سکینہ نو ہوش آگے وہ پردہ دار سیدزادی پردے چوتے نہیں نکلی پر پردے دیوٹ چوکے نا انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے چو نکائی سکینہ رو کے پیاس دیے بے گھوڑے آیا دینا جائیں میرا ویر اکبر گیا نہیں آیا میرا چچایا پاس لگے گئے نہیں آیا میں بابا لے نہ جانی اتے بابا رج کے دیکھے ہی نہیں اجے تے میں بابا نال بڑیاں گلاں کر رہی ہوں اجے نہ جایا جے میرے امام تھوڑے تو زمین پہ آگے آگے خیمے کے سکینہ نو سینے لا لے آؤ فرماتے نے سکینہ ندیے چپ کر جائے جو نہیں کریدا سکینہ نکنے کے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا پردے سامنے چلے آگے تیاں نال بھی جو نہیں کریدا فرمایا سکینہ بیٹی رونا میں تیرے لی پانی لے کھیاؤ نا سکینہ گھوٹے کے جب مار لے آؤ کہنے لگی بابا میں نہیں جانا دے بابا پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہ جانا بابا نہ جایا جائے ابو کنو ہی رکھاں گی بابا نہ جایا جائے رواں گی چپ کون کرے گا بابا نہ جایا جائے میں کدھر سینے سے سواں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نل سو جائیں کہنے لگی امی نا تے اصغر سودا ہے فرمایا نہیں دیئے مدینے دیا گلانے نہیں کربلا تے قانون بدل گئے ان تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک بابا نال سوئے گا سکینہ اپنے بابا دی گود چبہ گئی کہنے لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جاؤ یتیم کنوں آخ دینے فرمایا سکینہ کیوں پچھنے کہنے لگی بابا کہنے سارے پہ آخ دینے تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے آپ نے سینے لا کے فرمایا سکینہ جدہ باپ مر جائے وہ بچہ یتیم ہو گئی سکینہ گھٹ کے جب مار لیا کہنے لگی بابا یتیم نہ کرے آج بابا یتیم نظران کی بہن کے رو دینے بابا یتیم دیوارہ نہ لگ کے رو دینے بابا یتیمانوں تے پوچھ گئی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا جنہ دھیاں دے باپ مر جاؤں اُتے ویراں کھلیاں دیاں میں کتھے جاواں گی ویر بھی ٹر گئے سارے خیمے والے چیخ مار کے رو رہے آسمان دیاں ہوراں دیاں چیخ نکل گئیاں سارے فرشتے رو رہے امام سینے لگے روئی جا رہے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین پہ نہ آ جائے سیدہ زینب چھٹ کے سینے نہ لے اتارے آؤ کہنے لگی پھپھی اماں دو گڑیاں بابا بیخ لین دے کہنو ویر نہیں لبناؤ کینو بابو نہیں لبناؤ سیدہ زینب خیمے بر جا رہی آؤ فرما دی انشاءاللہ مرننا کوئی ویر کسے دے نہ ہون نمانیاں کہنا جس بین جاؤ پیر نہ کوئی اس کی دنیا تو لینا سکینہ بابا بابا کہندی رہ گئی میرے امام سکینہ کو روٹیاں چھڑ کے کربلا والے آئے آؤ سمان والے بیٹھے آؤ فرما دینے کنہ دکھاؤ او دل پر راضی سکھیا نا تھی بارے
رسول محمد بشار راضی رہن پیارے جوانوں نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ حسین امام علی مقام نے پھر کربلا دے میدان وچ سب کچھ نانے تو واریا، اپنی جان بھی واری نے جدی نو کو تے سر چڑھا لیا۔